عرض کروں گا کہ صحابہ دمد میں سنا من ثواب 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 غلام صحابہ صدا من ثواب غلام صحابہ صدا من ثواب اور شعر ہے کہ محمد دے یاراں دی جتیاں دے تلے محمد دے یاراں محمد دے یاراں دی جتیاں دے تلے پلکاں صحابہ نظم میں اور نبی نال یاراں دی سنگت دلیل جوانو آپ کے لیے شعر ہے کہ آپ تانا دیتا ہے کہ آپ کیا کر رہے ہیں رواداری محبت تحمل برداشت وغیرہ وغیرہ نبی نال یارا دسمنا دلیل نبی نال یارا دسمنا دلیل کہ جلدی زیادہ جلاون ثواب جلدی زیادہ جلاون ثواب اظہار کیتے الفت دے اظہار کیتے محفل کے جلسے کراون ثواب صحابہ دے نظم میں ثواب شریعت دے اندر نہیں چپ درو شریعت دے اندر نہیں چپ دروازہ صحابہ دے نعرے لواں ثواب صحابہ دے نعرے لواں ثواب اور ارشد فتوا کے پکنے زبانوں لوگوں فتوا عمر سنگ نا تو ڈراون ثواب یہاں باب عمر کتنا خوبصورت ہے عمر سنگ نا تو ڈراون ثواب صحابہ دے نظم سب کا ایمان تازہ ہو رہا ہے